مان بول کے اندہ فی الجنت اللتی ہی اماما ارواح الانبیاء والمرسلین وارواح الاولیاء والصالحین. تیرے تے انبیاء رہندے نے، تیرے تے مرسلین رہندے نے، تیرے تے صالحین رہندے نے، تیرے تے اولیاء کرام رہندے نے، مگر ساریاں دیاں روحاں تے آسمان تے رہندیاں نے. امین آندی آسمان نو ذرا میرے الوی توجہ کر، او میری گل بھی سن لے. تیرے تے بڑے بڑے انبیاء تے مرسلین دیاں روحاں ہون گیاں، تیرے کول بڑا کچھ ہوے گا، پر آسمان سن میرے کول اللہ دا محبوب ہے، اوہ نبی خاتم النبیین ساری کائنات دے سجدے ایک پاسے، جڑی عبادت اللہ دے نبی نے میرے تے کھڑیا ہو کے کرنی ہے، وہ یہ نایابد کوئی ہو ہی نہیں سکتا. ہونے ساری دنیا سو گئی ہے، ہونے ساری دنیا سو گئی ہے، ارے سانتے آجا محبت محبت دے نال درود پاک پڑھیے. صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ، وعلی آلکہ و صحابکہ یا محمد رسول اللہ. رب عالم نے تجھ کو بلایا وہاں، رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں، رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں. اور ایک ہی جلوے نے موسیٰ کو بے خود کیا، ایک ہی جلوے نے موسیٰ کو بے خود کیا، لامکان پر بھی تو ڈگمگایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں. اور میں ہوں طالب تیرا، چے تو میرا مطلوب ہے، میں ہوں طالب تیرا، میرا مطلوب تو انبیاء سے ہے، مجھے کو محبوب تو میں تیرا اور مجھ سے ہے منسوب تو، جسم میرا نہیں تیرا سایہ نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں. اور دو کریموں کی ناصر ملاقات ہے، کس قدر محترم شب معراج ہے. دو کریموں کی ناصر ملاقات ہے، کس قدر محترم شب معراج ہے. اتنا امت
سے سرکار کو پیار ہے، اتنا امت سے سرکار کو پیار ہے، لامکاں پر بھی ہم کو بلایا نہیں، اتنا امت سے سرکار کو پیار ہے، لامکاں پر بھی ہم کو بلایا نہیں، جس جگہ پر کسی کو بلایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں جس جگہ پر کسی کو بلایا نہیں۔ اللہ جل شانہ و من والہ دی حمد و ثنا دے بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا ساڈا موضوع معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حکمتاں نے کہ معراج کران دی حکمت کی سی، چند ایک جیڑا باتاں آپ دے گوش گزار کران گے مختصر وقت دے اندر۔ معراج دا اعلیٰ درجہ اوپر چڑھنا، بلندی طرف جانا، رفت، اوج، علو، عروج، سیڑھی، یعنی کہ بلند ہونا، انہوں معراج آکھیا جاندہ ہے۔ نبی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے معراج فرمائی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی معراج دیاں حکمتاں دا موضوع ہے۔ کچھ احباب ایسے بھی نے کہ جڑے حضور دی معراج نو شروع تو مندے ہی نہیں۔ ایک گروہ او سی کہ جڑا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی معراج نو مندہ سی، ایک او سی کہ جڑا مندہ ہی نہیں سی۔ ہن ایک تیسرا گروہ آ گیا جس نے کیا نہیں جی حضور نو معراج ہوئی صحیح ہے، مندہ ٹھیک ہے، مگر او معراج خواب اندر ہوئی ہے، حقیقت چودہ کوئی وجود نہیں ہے۔ حالانکہ بڑیاں ایسیاں دلیلاں نے، مگر چونکہ جیڑی بات جیڑا موضوع ہے اسی اس طرف آنا ہے۔ اگر معراج نو مختصر لفظاں دے اندر بیان کیتا جاوے تو وہ اسی طرح میں کہ نبی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے خدا دی بارگاہ چ حاضر ہوئے، مکہ پاک تو سفر شروع ہویا مسجد اقصیٰ تک، مسجد اقصیٰ تو عرش معلیٰ لامکاں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فقاب کان قوسین او ادنا دے مقام تے جلوہ فرما ہوئے تے اس جگہ تو پھر حضور واپس تشریف لے کے آئے۔ آپ دا بستر بھی گرم ہے اور پانی جیڑا ہے جس پانی دے نال وضو کیتا ہے وہ جگہ بھی خشک نہیں ہوئی۔ اے یعنی کہ مختصر ترین معراج، مگر اس دیاں حکمتاں کی معراج کرائی کیوں، یہ دی وجہ کی بنی؟ چند ایک باتاں آپ دے گوش گزار کرنیاں نے۔ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اپنی زندگی دے اندر کچھ معاملات ایسے آئے رہنما ہوئے کہ جنہ دی وجہ کر کے اللہ کریم نے یہ معاملہ کیتا کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج کرائی۔ سب تو پہلی بات اسی قرآن پاک دے کولو پوچھاں گے کہ قرآن دے لفظاں نے جڑے حسن نو بیان کیتا ہے کہ اساں اپنے محبوب نو سیر کرائی کہندے۔ خالق کائنات دی ذات نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ خالق کائنات دی ذات نے فرمایا اساں سیر اس وجہ کر کے کرائیے اسی اپنے محبوب نو اپنیاں نشانیاں دا مشاہدہ کرانا چاہنے ہاں، اپنیاں نشانیاں وکھان واسطے سیر کرائیے۔ اللہ کریم سیر کس وجہ تو کرائیے؟ سب تو پہلی حکمت تے پہلی بات تے پہلی نشانی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر جناب حضرت جبریل علیہ السلام حاضر ہوندے نے، حاضر ہو کے
حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر عرض گزاری کر دینے، اے کملی والیا سونیا محبوبہ، اللہ تعالیٰ عرشاں تے انتظار فرما رہے نے، اللہ فرما دینے میرا محبوب آج میرے کول آ جاوے، اگے دورو دورو گلہ ہوندیاں نے، آج کول بلا کے ملاقاتاں کرنیاں نے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے غسل کر لیا، میں کپڑے پہن لینے دولہ بن گیا ماں، سواری تے سوار ہویا ماں، براق نے چلنا شروع کر دیتا وے۔ حضرات جڑی حکمت بیان کر لگا ماں تے پہلی حکمت تے پہلی بات اے وے، اللہ نے فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا، میں اپنے بندے نو اپنیاں نشانیاں وکھانا چاہنا وا، اللہ اپنے محبوب نو اپنیاں نشانیاں وکھاؤں لگے جے۔ حضرات محترم سب تو پہلی نشانی کیڑی ویکھیے؟ حضور فرماندے نے مسجد حرام تو براق تے سوار ہویا وا، مسجد اقصی دی طرف اپنا سفر شروع کیتا ہے۔ سفر کردیاں رستے دے اندر ایک زمین بڑی خوشبودار آئی ہے، جناب جبریل عرض کر دینے کملی والیا سونیا محبوبہ ذرا سواری تو تھلے تشریف لے کے آؤ۔ سرکار فرمایا جبریل خیر ایک کڑی جگہ وے؟ عرض کی تھی سونیا ایک وقت آئے گا، ایک ویلا آئے گا تسی مکہ چھڑ کے مدینہ پا کے چاہ جاؤ گے، اس وستی نو یسرب آکھیا جاندا ہے، جدو تسی آن کے ڈیرا لاؤ گے اے یسرب وستی مدینہ بن جاوے گی، اے یسرب وستی مدینہ بن جاوے گی، اے وستی دا بڑا شان ہوئے گا، اس جناب وستی دا بڑا مقام ہوئے گا۔ حضرات محترم اللہ تعالیٰ دی ذات نے ساریاں نشانیاں وچوں جڑی پہلا نشانی بیان کیتی ہے معراج دی رات نو، اللہ نے مدینے دی نشانی نو بیان کیتا ہویا ہے، اللہ نے مدینے دی نشانی نو بیان کیتا ہے۔ رحمت دا خزینہ ساریاں نشانیاں بڑیاں اللہ نے، مگر اللہ نے دسیا کہ سب تو زیادہ جیڑی اہمیت دی عمل ہے تے جیڑی سب تو زیادہ عزیزم نشانی ہے وہ مدینہ شریف ہے۔ تے وجہ کی ہے کہ ایدی نسبت مدینے والے دے نال ہے، جی نسبت مدینے وال ہو جاوے اللہ نو وہ پیاری لگ دی ہے، تے جس بندے دی نسبت سرکار نال ہو جاوے اے تے جگہ وے، اے زمین ہے جس زمین تے نبی نے آن کے رہنا ہے، اللہ یو دے نال اتنا پیار کردا ہے تے جی دے دل وچ عشق مصطفیٰ ہوئے، جی دے دل وچ ڈیرا نبی دا ہوئے ہے۔ اللہ اکبر کبیرہ رحمت دا خزینہ ہے، رحمت دا خزینہ ہے، لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ، جیدی ٹھارے محبت نال پڑھے، لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ، ساڈی ٹھار مدینہ، مدینہ مدینہ مدینہ، لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار میں۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا محبوبہ یہ او جگہ ہے اگر سرکار مکے وچ رہن، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مکی دور دے اندر سن، اللہ تعالیٰ دی ذات نے قرآن دی آیت نازل فرمایا لقد رأى من آیات ربہ الکبریٰ، محبوبہ جے تسی اگر مکے دیاں گلیاں وچ بھی پھردے ہو تے رب ادوں بھی ویکھدا ہے، یہی نہیں کہ تسی مدینے آن کے پھردے ہو تے پھر رب ویکھدا، تسی مکے وچ رب ادوں بھی ویکھدا، تسی جناب بازاراں وچ رب ادوں بھی ویکھدا، تسی میداناں دے اندر رب ادوں بھی ویکھدا، محبوبہ رب ہر وقت ہی تیرے ال پیا ویکھدا ہے۔ آئے آئے میں صدقے جاواں، اللہ اکبر کبیرہ حضرات محترم، کیسا سما ہوئے گا، کیسی بہار ہوئے گی، کیسا جناب منظر ہوئے گا۔ تے اے وجہ کی ہوئی، ایک حکمت اے کہ اللہ نے اپنیاں نشانیاں دکھائیاں، لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا، فرمایا اے محبوبہ میں تینوں اپنیاں نشانیاں وکھائیاں نے۔
کی کیتا ہے محبوبہ تینوں اپنیاں نشانیاں وکھائیاں نے. اللہ اکبر کبیرہ حضرات. آؤ دوسری سائیڈ وال اگلی حکمت کی نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ایک دس مکہ پاک دی سرزمین تے نے تے جناب حضرت ابو طالب آپ دے پیارے چچا جان دنیا تو وصال فرما گئے. آپ دی زوجہ محترمہ حضرت ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہو گیا. جدوں اے مہربان تے مشفق ہستیاں دنیا تو گئیاں تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل دے اتے بات بڑی گراں گزری تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بڑے غم تے پریشانی دے عالم دے اندر تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارادہ فرمایا تے سرکار نے ارادہ کیتا کہ چلو ہن وادی طائف دی طرف چلنے تے جا کے اتھے جا کے لوگاں نو جیڑا ہے نا اعلان کرنے کہ آجو تسی جیڑا ہے نا کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ تے اللہ دی عبادت کریا کرو. مکی دور دے اندر 13 سال سرکار نے مکے دے اندر تبلیغ کیتی تے کنے بندے مسلمان ہوئے؟ 450 بندہ کمو پیش جڑا مسلمان ہویا مکے پاک اندر. مگر جدو حضور دی ذات مدینہ پاک آئے نے نا تے پھر کیا ہی بات لہراں بہراں ہو گئی ہیں. پھر وہ 450 نہیں رہا بلکہ 1.25 لاکھ بندہ سے جدو حضور نے خطبہ ارشاد فرمایا ہے کمو پیش. اللہ اکبر کبیرہ. حضرات محترم نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم وادی طائف کے اندر چلے گئے. جا کے لوگاں نو اعلان جناب تبلیغ کیتی دعوت دیتی اعلان توحید کیتا. فرمایا جو رب دی بارگاہ دے اندر تے او وحدہ لا شریک چھڈو انہاں سارے خداواں جھوٹیاں نو ایک خدا والا آ جاؤ جیڑا سارے نو پالن والا ہے. مگر انہاں بے ایماناں نے کی کیتا فسخرا زعم الطائف من رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جا کے بات کی تھی تو انہاں مذاق اڑائے. وارسلو سبیانہم فضربوہ بالحجارہ تے چھوٹے چھوٹے بچیاں دے ہتھاں وچ پتھر دے دیتے تے کیا تسی انہاں نو مارو. اللہ اکبر کبیرہ. نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اعلان نبوت کیتا جا کے اللہ دی توحید دا اعلان کیتا ہے نکے نکے بچیاں نو جناب پتھر دے دیتے سرکار نو مارن واسطے. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے جناب لہو مبارک نکلدا پیا ہے جسم اطہر دے اندروں خون مبارک جیڑا ہے سرکار دی نلائن تک پہنچ گیا ہے. آپ دی نلائن مبارک خون دے نال تار ہو گئی ہے. ادھروں جناب وادی طائف وچوں باہر نکلے نے. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ایک باغ دے اندر داخل ہوئے نے. فجلس رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور صلی اللہ علیہ وسلم ایک باغ دے اندر جا کے جلوہ فرما ہوئے نے. یدعو اللہ اللہم انی اشکو الیکا ضعف قوتی. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم باغ دے اندر جا کے جلوہ فرما ہوئے نے. ہاتھ چکے تھے اللہ دی بارگاہ دے اندر دعا پہ کر دینے. اے نیلی چھت والیا مالکا تو جاننا میں میری قوت تیرے تک ہے, میری جناب گل تیرے تک چل دیئے, میری رسائی تیرے تک ہے. سونیا مالکا تیری توحید دا اعلان کرنے واسطے آیا سا. انہاں لوگاں بے ایماناں نے جڑا میرے نال سلوک کیتا وے اللہ تو بہتر جاننا وے. کلتی کیلتی انت وسیلتی. اے سونیا میرا وسیلہ بھی تو میں, میرا مددگار بھی اللہ تو ہے. اللہ میرا وسیلہ بھی تو ہے تے میرا مددگار بھی تو ہی. انہوں نے جو کیتا ہے تو بہتر جاننا ہے. اللہ اکبر کبیرہ. سرکار نے دعا منگی تے اللہ تعالیٰ دی ذات نے فرمایا یہ جڑے جملے سن. اللہ فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے فرمایا جلدی دے نال میرے محبوب دی بارگاہ دے اندر پہنچ جا. فبعث اللہ الى رسول اللہ بطائر یاخذہ فی ذیل الاسراء. فرمایا میرے محبوب دی بارگاہ دے اندر چلا جا. فی ذیل الاسراء میرے محبوب نو لے کے آ جا. اج اسی اپنے محبوب دے نال گلاں کران گے, اپنے محبوب دے نال پیار بھریاں گلاں کران گے. حضرات کیسا سما ہوے گا, کیسی بہار ہوے گی. اللہ تعالیٰ دی ذات نے فرمایا جبریل جا اج میرے نبی نو لے کے آ, اسی اپنے محبوب دے نال پیار کران گے, اپنے محبوب دے سارے غم مکا دیاں گے, اپنے محبوب نو سکون دے دیاں گے. وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا
فرمایا میرے محبوب نے صبر کیتا وے اسی صبر دا بدلہ ہی اچھا عطا کرانگے میرے نبی نے صبر کیتا ہے تو اعلان توحید کر کے تے اسی کی کرانگے دا بدلہ اچھا عطا کرانگے اللہ اکبر کبیر حضرات پھر کیسا سمائیں کیسا منظر ہوئے گا جناب جبریل علیہ السلام تشریف لے کے آندے نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دونال لے کے سرکار فرمایا ہاں جبریل کدھر اللہ فرما رہے نے محبوب آج میری بارگاہ چاہ جاؤ اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجا وہ بطرہ پڑھ لو جڑا جڑا پڑھے سرکار دی بارگاہ چادری ہو جاوے ہو دی اس رات دے تارے دس دینے اج عرش سجا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش غاراں وچ روون والے غاراں نہیں بلکہ او منظر یاد کر کے باغاں وچ روون والے نو باغاں وچ روون اج مہمان بنایا جانا ہے اس رات دے تارے دس دے صفا بن کے کھلونا نبیاں نے راواں مل کے بینا ولیاں نے اللہ کرے جیڑا اچھی بول دے اللہ نو مدینے لے جاوے صفا بن کے کھلونا نبیاں نے راواں مل کے بینا ولیاں نے صفا بن کے کھلونا نبیاں نے راواں مل کے بینا محبوب دا سارے عرشیاں نو اج دیدار کرایا جانا ہے اس رات دے تارے دس دے جانا ہے حضرات محترم کیسا سما ہوئے گا اللہ فرمایا جاؤ جبریل جلدی جا میرے محبوب نے صبر کیتا ہے آج سارے غم بھلا دیاں گے آج سارے غم اللہ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے فتردانی نے ڈالی باہیں گلے میں کہ ہو جائے راضی طبیعت کسی کی جدوں خدا نے اپنے محبوب نو ملیا ہوئے گا تو کی منظر ادوں جناب بنیا ہوئے گا حضرات محترم چلو ہن اگلی حکمت پڑھنے ہیں ایک دفعہ نا آسمان دی تے زمین دی آپس وچ گل ہون لگ پئی حکمت پڑھی ہے کہ ایک وجہ اے بھی بنی کہ اللہ تعالیٰ نے اس وجہ تو بھی اپنے محبوب نو معراج کرائی تھی اگلی حکمت جیڑی ایک دفعہ نا زمین دی تے آسمان دی آپس وچ گل ہون لگ پئی زمین بول کے آندی ہے آسمان نو کہ انا خیر من کئی میں تیرے نالو بہتر ہاں تے آسمان آندا نہیں انا خیر من کی میں تیرے نالو بہتر ہاں ہن زمین آندی ہے میں تیرے نالو بہتر ہاں تے آسمان آندا میں تیرے نالو بہتر ہاں آسمان آندا زمین نو دس تو کیویں بہتر ہے دس تو کیویں بہتر ہے تے زمین بول کے آندی ہے لئن اللہ تعالی زینانی بالبلادی والبہاری والانہاری والاشجاری والجبالی وغیرہا کہ جو کچھ بھی زمین دے اتے نے شہر نے دریاں نے باغات نے جو بھی رونقاں لگیاں نے اے ساریاں میرے تے لگیاں ہویاں نے اے ساریاں رونقاں میرے تے لگیاں ہویاں نے اے پہاڑ میرے تے اے شہر میرے تے بسدے نے اے سارے لوگ میرے تے چلدے پھردے نے تے آسمان آندا نہیں انا خیر من کی میں تیرے نالوں بہتر ہاں کیویں بہتر ہاں لئن الشمس والقمر والکواکب والافلاق والبروج والعرش والکرسی والجن فیہ فرمایا کہ تو اے چیزاں دی گلاں پہ کرنی ہے او میرے کول سورج ہے میرے کول چند تارے نے میرے کول بڑا کچھ ہے ساری کائنات دیاں چیزاں تے ہے نے
پر میرے کول جنت بھی ہے. آسمان آندہ میرے کول جنت بھی ہے. اللہ اکبر کبیر. حضرات محترم زمین آندھی ہے نہیں نہیں میں تیرے نالوں بہتر ہوں. ہن جناب محترم زمین کو بول کے عرض کر دیئے آندھی ہے میں تیرے نالوں بہتر ہوں. فی بیتی یزروہ ویطوف به الانبیاء والمرسلون والاولیاء والمومنون آمت. زمین آندھی ہے میرے تے کعبہ شریف ہے. ساری کائنات دے نبی بھی میرا طواف کر دینے. ساری کائنات دے مرسلین میرا طواف کر دینے. ساری کائنات دے مومنین میرا طواف کر دینے. آن والے لوگاں نے میرا طواف کرنا ہے. جڑے گزر گئے نے میرا طواف کر کے گئے نے. جڑے دور حاضر دے نے میرا طواف پہ کر دینے. قیامت تک جڑا بھی آوے گا میرا طواف کر کے جائے گا. میرے تے کعبہ ہے. آسمان آندہ ہے بالکل تیرا مقام بڑھاوے پر ایک کعبہ میرے کل بھی موجود ہے. اے تھلے تے بیت اللہ شریف ہے نا کعبہ شریف ہے. ہن آسمان بول کے آندہ ہے فی بیت المعموری یطوف به الملائکۃ السماواتی. تیرے تے جناب آن کے طواف آسمان زمین دے لوگ کر دینے مگر آسمانہ تے بیت المعمور ادا طواف اللہ دے فرشتے کر دینے. جتھے کعبہ ہے نا او دی سمت دے اتے جناب بیت المعمور ہے. اور جدو نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم آسمان دی سیر کیتی سی تے اسے ہی جگہ دیتے جناب ابراہیم علیہ السلام نے ملاقات ہوئی سی. اچھا اگلی بات سنو گل گاٹ رہی ہے. اے ہن جناب محترم انیاں جدو گلاں ہویاں تے اے ایتھے گل نہیں مکائی اگے پھر گل ٹوری ہے تھوڑی جی. آسمان انہاں اپنی ذرا تعریف بیان کرتا پیا نا. آسمان بول کے اندر فی الجنت اللتی ہی ماوا ارواح الانبیاء والمرسلین و ارواح الاولیاء والصالحین. تیرے تے انبیاء رہندے نے تیرے تے مرسلین رہندے نے تیرے تے صالحین رہندے نے تیرے تے اولیاء کرام رہندے نے مگر ساریاں دیاں روحاں تے آسمان تے رہندیاں نے. وہ ساریاں دیاں روحاں تے میرے کول نے. اللہ اکبر کبیرہ. تے ہون جیڑا زمین نے جناب جواب دیتا ہے کیا ہی بات ہے. ذرا ذوق نہ بولیا جو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. ہون زمین بول کے آندھی ہے نہیں نہیں میں تیرے نالوں بہتر ہوں میں تیرے نالوں بہتر آنا خیر منکم. میں تیرے نالوں بہتر ہوں. زمین بول دیئے ان سید المرسلین و خاتم النبیین و حبیب رب العالمین و افضل الموجودات علیہ اکمل التحیات و تنن فی و اجری شریعتہ علیہ. فرمایا تو تے اپنی گلاں سنا لیاں نے. زمین آندھی آسمان ذرا میرے الوی توجہ کر او میری گل بھی سن لے. تیرے تے بڑے بڑے انبیاء تے مرسلین دیاں روحاں آن گیاں تیرے کول بڑا کچھ ہوے گا پر آسمان سن میرے کول اللہ دا محبوب ہے. اوہ نبی خاتم النبیین ساری کائنات دے سجدے ایک پاسے جڑی عبادت اللہ دے نبی نے میرے تے کھڑیا ہو کے کرنی ہے وہ یہ نایابد کوئی ہو ہی نہیں سکتا. جیڑی عبادت جیڑا سجدہ میرے تے اللہ دے نبی کیتا ہے میرے کول تے رب دا محبوب ہے خاتم النبیین ہے تے ہر وقت میرے تے نبی چل دائی. اور تو ہی دس تیرے تے بھی کدی پھیرا پایا سو کدی تینوں بھی قدمہ نال نوازیا سو. میں تے ہر وقت مزے پہ لینی ہے. جڑے نہیں بول دے اللہ کر کے مدینے جا کے بول. توجہ ہے نا جناب دی. او ہن زمین نے جدوں اینی گل سنی نا
रब दे सामने बैठा अरश दा राहीए राजे राजे दीदार कराया रब ने राजे राजे के दीदार कराया कमली जिदा चेहरा हाले भी मुरझाया फिर पता नहीं किदों पड़ेगा वो रब ने दीदार कराया कमली राजे राजे के दीदार कराया राजे राजे के दीदार कराया कमली वाले नू अरश ते कोल बुलाया कमली जिथे पर जबरील दे लोग को हार गए उस तो अगे रब दे सोने यार गए जिथे पर जबरील दे वो लोग को हार गए उस तो अगे रब दे सोने यार गए ऐसा नूर बनाया जिदा जिदा ईमान है कि हजूर नूर भी ने ते हजूर नूर ऐसे ने कि जिस नूर नू खुदा जानदा या मदीने वाला मुस्तफा जानदा ऐसा नूर बनाया कमली वाले नो अर्श ते रब ने कोल बुलाया कमली नो अर्श ते कोल बुलाया कमली वाले नो रब में राज कराया कमली अल्लाह अकबर कबीरा हज़रात ये समा गुजरिया एक ए भी बात हो गई कि अल्लाह ताला दी जात ने इस वजह करके अपने महबूब नू मिराज कराई कि आसमान ने जदों दुआ की ते अल्लाह ने आसमान दी दुआ कबूल फरमा ली। और अगली बात एक और सुनो एक बात इस तरह कि हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई भी इंसान नबी जितने भी दुनिया ते आए ने बिला वास्ते या बिला वास्ता जबरील अलैहिस्सलातु वस्सलाम दे जरिए अल्लाह दे नाल ओ हम कलाम होए। एक नबी ऐसे सन कि जेड़े बिला वास्ता अल्लाह दे नाल हम कलाम होए ने ते ओ कोहे तूर ते होए ने। कई बंदियां ने नाज़ेन च आ गया होगा चलो फिर मैं दस भी देना हज़रत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम सन जेड़े कोहे तूर ते बगैर किसी वास्ते दे अल्लाह दे नाल डायरेक्ट कलाम कीता मगर दीदार बोलो बोलो दीदार गल कीती है मगर दीदार नहीं कीता ते जदों अपने महबूब दा वेला आया ते अल्लाह फरमाया महबूबा हुण गल नहीं करनी दीदार भी कराना है। ए होया क्यों इन्नल्लाह इश्ताका इला लिकाइका या रसूल अल्लाह सोनिया अगे दूरों दूरों वेने हुण दूरों नहीं हुण नेड़ियों वेखांगे। ये सारे बंदे ज़ौक़ वाले बैठे हो इत्थे केड़ा कोई हुजूर दा ना मनने वाला बैठा है कोई नहीं है ऐसा ते क्यों क्योंकि सरकार नूं असीं उस मुकाम ते मनने आ जिहड़ा खुदा ने दिता होया वे। खुदा नहीं मनदे मगर खुदा तो जुदा भी नहीं मनदे। हज़रात तवज्जो करनी है अल्लाह फरमाया महबूबा अज नेड़ियों गल्लां होणगियां करीब आ जाओ। अल्लाह अकबर कबीरा कैसा जनाब होवेगा रब हो के मैं तांगा रखदा हां रब हो के मैं तांगा रखदा हां मुश्ताक तेरे दीदार दा रब हो के मैं तांगा रखदा हां मुश्ताक तेरे दी मोहब्बत ना पढ़ लवो रब हो के मैं तांगा रखदा हां रब हो के मैं तांगा रखदा हां मुश्ताक तेरे दी महबूबा दिया महबूबा चेहरा देखला जा चुप करके हुण सारी दुनिया सो गई है हुण सारी दुनिया
اے سو گئی ہے ارے شانتے آ جا وہ بتنا پڑھو گل مو گئی ہے ہونے ساری دنیا اے سو گئی ہے ہونے ساری سو گئی ہے عرشاں تے آ جا ہونے ساری دنیا سو گئی ہے عرشاں تے آ جا چپ کر کے رب اپنے محبوب دے نال گلاں پہ کر دینے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سن کے ایمان تازہ بھی کرنا ہے سرکار فرمایا دو وزیر دنیا تے دو آسمانہ تے نے ایک حکمت بھی سی اللہ دسنا چاہتے نے محبوبہ دنیا دی تے جتھوں تک رسائی ہے ویکھ لئی جے ہونے آسمان تے آ کے اپنا مقام ویکھ لو اللہ نے توانو کنا اچھا مقام عطا کیتا ہے محمد یہ کونو مکان آپ کا ہے محمد یہ کونو مکان آپ کا ہے مکان آپ کا ہے لا مکان آپ کا ہے مکان آپ کا ہے لا مقام آپ کا ہے محمد یہ کونو مکایا اے ساریاں باتاں جنیاں بھی نے اللہ نے اپنے محبوب واسطے بنائی ہیں اللہ تے ہے ہی مکان تو پا کے کہ اللہ دسنا چاہتے ہیں جے مکان والا بھی تو ہے تے لا مقام بھی سونیا تو ہی ہے اے محبوب نے لال جڑیاں محبت بڑیاں گلاں سن حکمتاں بڑیاں جیاں مگر ٹائم دی نزاکت دے پیش نظر جڑی اصل بات عرض کرنا چاہ رہا ہوں ساریاں باتاں دا ایک ہی نچوڑ ہے کہ میرے نبی دی ذات اقدس نے معراج کیتی ہے تے جسمانی کیتی ہے کوئی بے ایمان کوئی منافق کوئی بد عقیدہ بندہ پیا ورگ لاوے نہیں جی اس طرح نہیں ہو سکدا عقل نہیں مندی انج نہیں ہوندا چلیا عقل اے من سکدی ہے کہ مصر دیاں بیبییاں جے اگر ویکھن جناب یوسف علیہ السلام نے وجہ ہے نا تے انہاں دیاں کٹ کیتن انگلیاں اے کٹ کیتن وجہ جی تے جدوں کٹیاں جان تے انہاں نوں یہ خبر نہیں لگدی کہ جناب چھریاں پھر گئیاں نے تے پھر کی دیدار ہوئے گا اس مدینے والے دا کہ جدے حسن دے میں تے تشبیح بھی کوئی لفظاں میرے کو لفظ ہی نہیں کہ جنہ نال میں ایسی کو تشبیح دے سکاں کہ جنہ دے حسن دی خیرات یوسف نو ملی ہوئے یہ تو ود کے اور کوئی گل نہیں ہو سکتی اینے حسن دے مالک ہون تے جدوں انہاں دا کوئی دیدار کردا ہوئے گا تے پھر کی جناب دا عالم ہوندا ہوئے گا عاشق لوگ تے مدینہ ویکھ کے تڑپ جاندے نے تے پھر سونے دا مکھڑا کی ہوئے گا اللہ اکبر اور مختصر گل یہی ہے کہ یہ شب معراج بڑی برکت والی رات ہے یہ پیر والے دن والی ہے شب معراج تے کوشش کرو اس دن اللہ دی بارگاہ دے اندر حاضریاں لگواؤ